سونیا جٹی۔ لے نی جٹیے، آخری گڑوی رہ گئی سی، جگا آن والا ہیگا۔ ہن کاہلی نال نا کپڑے بدل لے۔ صدقے بھائی صدقے، ہائے میری لگدی کسے نہ ویکھی تے ٹٹدی نوں جگ جاندا۔ اوئے اگے پچھے تاں ڈھلی ڈھلی گھر پھردی ہونی جویں تیریاں رپورٹاں کراون والیاں۔ یا پتہ لگے بھائی لاہور جاؤ اے جگا سیر کراون واسطے۔ وے تیاریاں پھڑی بیٹھی، ماشاءاللہ سوہنی کیڈی پئی لگدی اے۔ بٹیریا۔ ہاں جی ابا جی۔ آج کالے بکرے دا صدقہ وی لاہونا ای۔ ٹھیک اے۔ میری گل سن، صدقے لاہن دی کوئی ضرورت نہیں ہیگی۔ مینوں توں ایہہ دس کہ پنڈ دے وچوں کیہڑا کیہڑا تیار ہویا اے تے کاہلی نال آپاں نکلیے، ٹائم پیا ضائع ہوندا اے۔ ہاں ہاں، او تیار تاں پورا پنڈ ہویا کھلوتا اے سیر کرن واسطے، لیکن مینوں ٹکریا بھوتن۔ او بھوتنا، او پیا آہندا میری گڈی دے وچ نا دو سیٹاں ہیگیاں، جے جگیا جانا ای تے مینوں پیسے چا دے، میں تینوں نال لئی جانا۔ تے میں ایہو سوچیا اے، آپاں بھوتنے نال کیری ڈبے تے وگ جانے آں، آپاں ضرور بساں تے کھجل ہونا اے۔ ٹھیک اے، اگر بھوتنا کہندا پیا اے کہ کیری ڈبے دے وچ دو سیٹاں ہیگیاں نیں، تے فیر اوہنوں پیسے دے دے، ایہنوں جیہڑا ہیگا توں جھولی چ کر لئیں۔ او جٹاں صاحبا، اینوں میں جھولی چ کوئی نہیں باہونا، اینوں توں جھولی چ باہونا اے۔ او میں بھوتنے نوں آکھیا اے بھائی، 1000 روپیہ ودھ بے شک لے لویں، کیری ڈبہ میں آپ احتیاط نال چلاساں تے جٹاں فرنٹ سیٹ تے بہہ تے جانا اے، کیونکہ آودی مرضی دے گانے لائی جاویں۔ ٹھیک اے، تیری جیہڑی شان دے وچ فرق پیندا پیا نا، اینوں جھولی چ بہان لگیا، او مینوں سارا ای پتہ لگیا کھلوتا اے۔ توں کہنا ہیگا کہ توں کیری ڈبہ چلانا ہیگا تے بعد دے وچ تینوں میں نہیں اوتھے جا کے دبانا، توں آکڑ جانا اے اوتھے جا کے سانیاں وانگوں کہ مینوں دبا، میں تے تھک گئی آں کیری ڈبہ چلا چلا کے۔ اے اماں تے ابا، تسی دوویں نہ لڑو، میں چھت دے اُتے بہہ جاساں، سکون نال نظارے ویہندا جاساں، نہ تسی تنگ ہوسو نہ میں ہوساں۔ ہاں، ایہہ وی گل ٹھیک اے۔ صدقے بھائی صدقے، ماں پتر پلان ویکھ بنا کے بیٹھے ہوئے، اکھے میں چھت تے بہہ جاساں۔ او جدوں کیری ڈبہ 140 دی سپیڈ تے جانا اے، او توں ہوا نال اتوں اڑنا اے، پچھاں چنچی رکشے دے وچ ویسیں۔ او لاہور میں بعد جاساں، پہلے ہسپتالوں تینوں پٹیاں لواندا پھرساں۔ آرام نال کھلو، کسے سیہہ دے بچے آ۔ ابا، میں سیہہ دا بچہ کوئی نہیں ہیگا، میں تہاڈا بچہ۔ جے مینوں اُتے کیری ڈبے تے نہیں نا بہن دیندے، تے ڈگی وچ وڑاؤ، میں آپے اوکھا سوکھا اپڑ جاساں۔ پتر، توں کیوں اوکھا سوکھا جائیں گا؟ میں گھر رہ پینی آں تے توں پیو نال چلا جا۔ توں ٹر پھر لیا تے سمجھ ماں نے پھر لیا۔ نہیں اماں، تیرا نال جانا ضروری اے۔ جیہڑا میرا ابا اے نا، ایہہ اونج مینوں اوتھے گالاں نال مار دیسی۔ میں تے کہنی آں فیر کیری ڈبے نوں رہن دینے آں تے اوتھوں آپاں اونج ای لگے چلنے آں۔ اونج کیہدے تے جاؤں اے؟ چڑھ کے، ہور کنج جانا اے؟ او بساں چھکڑے جہیاں ہیگیاں، میک اپ کیتا ہویا ای، ایڈی سوہنی رن بنی ہوئی اے۔ او راہ دے وچ گھٹیو گھٹی ہو جاساں۔ اے اج عید دا دینہہ، ہر جٹ اُتے چڑھیا ہویا تے سگرٹاں دے اوہناں بلے مارنے۔ ہور دھوں چڑھنا تیرے نک نوں، توں میرے لے ویکھنا تے میں رکھ تے چباڑ دے وچ مارساں۔ توں میرے چباڑ تے نہ مار، میرے ہتھ کوئی ٹٹے نہیں ہوئے۔ لگی تینوں سمجھ؟ جے نہیں نا چڑھ کے جاندا تے فیر موٹر سائیکل کڈھ لے، اوہدے تے تن سواریاں ایزی چلیاں جان گیاں۔ ایزی چلیاں جان گیاں، بڑی دائی دار اے۔ بھئی موٹر سائیکل تے چلیے، منٹ کو بعد آکھسیں میں جگیا تھک گئی آں۔ آ امروداں آلا کھڑا، ایہدے کول امرود کھا لویے۔ مڑ توں تھوڑا جیہا اگاں جاونا، ہوٹل آ گیا۔ اج توں دو پلیٹاں اوجھری دیاں لوا، او کھا لویں۔ توں میرے نقصان کرنا چاہنی اے نا؟ تے ہور توں کرن کی چلیا ایں؟ فلانا ٹرانا کنوں کہندے ہیگے نیں؟ ایہہ وی پھرنا ٹرنا ہوندا اے کہ کھوا دتا، کوئی او چیز کھا لئی، کوئی او چیز کھا لئی۔ اگر توں کھوا نہیں سکدا ہیگا تے ایسا جوکھم کیوں چکنا پیا؟ فیر گھر ٹک کے بہہ اپنے۔ اوئے ہوئے، او میں ایہہ پیا نا بھئی پیسے میرے کول پورے سورے ہن۔ او تسی راہ چ کھا لیسو تے مڑ اوتھے اگاں کی چیزاں لیساں۔ او میں ایہہ چاہندا پیا بھئی آپاں کیری ڈبے تے چلیے، او 2.5 گھنٹے چ لاہور پہنچ جاسی تے اوتھے جا کے چیزاں کھاساں۔ گل سمجھن دی کوشش نہیں کرنی، اٹھے ٹائم لڑدی رہنی اے، اے سپنی۔ ٹک کے کھلو جا سپیریا، او وی گھسیا ہویا۔ اوئے آ ویکھ، ایتھے بھینساں نال آ کے بہو، اج تینوں ساریاں گلاں یاد آئیاں کھلوتیاں۔ اوئے اگاں جاون والے بنیے، او نہ ہووے بھوتنا کوئی ہور دو بھاوے تے کیری ڈبہ فل کردا تے نکل جاوے۔ آپاں ایتھے کھلوتے رہساں۔ او خنزیرا، توں وی کنگھی کنگھی کر لے تے جلدی کرو۔ اے ابا، کنگھی میں کھے پھیراں؟ میرے والاں دی جیہڑی جل اے نہیں پئے، او وال ٹکدے نہیں پئے۔ اوئے میرا پتر، ایہہ گل نہیں اے۔ او تیرے وال ویسے ای ایویں لگدے نیں بئی جیویں روڑی تے بم پھٹیا پیا اے، کیونکہ تیرے وال گئے مامیاں تے۔ چلو ہن ایتھے بہہ کے میرے بچے وچوں نقص نہ کڈھی جا۔ اگر نقص کڈھن تے آئیے نا، تے تیرے چوں 101 نقص نکلدا ہیگا۔ ایہہ پتر تیرا ای اے، کوئی میں پچھوں نہیں لے کے آئی۔ تہاڈے خاندان پچھوں لے آندیاں، جیہڑا مینوں دسدی پئی اے؟ اگاں جلدی کر، تالا مار تے نکلو کری۔ بوہا دیو تے نکل ای گئے۔ آپ ای تے 24 گھنٹے توں اس بال نال، وچارے نال لگیا ای رہندا ہیگا۔ روٹی کھاندیاں وی، پانی پیندیاں وی، اندر باہر ہر پاسے ای۔ اوئے ہن ایتھے بیٹھی رہویں، اگاں اٹھ پو، دے لے بوہا، چلیے۔ چھن چھنجڑی چھڈ چا۔ گل دا گلوڑ توں آپ جان کے بنانا ہیگا، میں نہیں بولدی ہیگی۔ فیر جدوں بولاں تے اودوں توں ایں منہ وٹانا چڑھانا اے۔ اوئے او ناراض نہ ہو، مینوں لگدا توں لڑائی بناؤں تے نال جاؤ۔ کوئی نہیں، میں تیری خاطر جا کے پترے 5000 جمع وی کرا آیا۔ جے آپاں نہ گئے تے اگلا پیسے پی جیسی۔ ہاں، پی جیسی۔ پراں کھلو۔ میرے کول بو آندی۔ دروازہ بند کرنا اے۔ اچھا۔ وے او ماسی فتاں نوں جاندی واری کہہ جاواں گے، تالا تے ہے کوئی نہیں، اوہنوں کہواں گے کہ گھر دا خیال کرے۔ ٹھیک اے ماریا۔ اوئے ہن اودے نہیں جانا، میں فون کرساں، جا گڈی چ بہہ کے اگاں چلیے۔ چنگا، چلیے، چل۔ او یار، کرایہ دا رولا نہیں بھائی، مینوں وی پتہ توں کرایہ دے چھڈیسیں۔ رولا وچ اس گل دا بنیا کھلوتا اے کہ میرے کول سواریاں پوریاں ہو گئیاں۔ تے ہور کی اے یار؟ یار، مڑ کھچاں مارن والی گل نہیں۔ جے جگہ ہوندی تے میں تینوں نال لئی جاونا ای۔ نالے توں کوئی میرے نال اللہ واسطے جاونا، پیسے نہ دیونے۔ ہاں۔ ہاں، ہاں، کر لا، کر لا یار، میرا کوئی اعتراض نہیں میرا بھرا۔ چلو ٹھیک اے۔ ہاں، انج کر لا نا توں۔ اسی تاں لاہور جاندے جی پئے آں، ادھوں توں وی بس تے چڑھ جا۔ اوتھے آپاں مینار پاکستان کٹھے ہو جساں۔ وعدہ ہویا یار، تینوں اوتھے ملساں میں۔ دور چبل نہ ہووے تاں۔ مینوں بھائی تیری ٹینڈ دی قسم اے بھائی، اپنی اوتھے ملاقات ہوسی۔ ہن راضی ایں؟ چل ٹھیک اے۔ بڑا کوئی کھچ بندہ اے یار۔ کون آئی؟ او توں تے میرے کول بھج کے ای پچھ لیا جیویں میں تیرے بھنوئیے نوں فون کیتی کھلا۔ او توں اس بندے نوں جاننا جیندے نال میری گل ہوندی پئی اے؟ او میں تے اوویں پچھیا، توں تے میرے اڑ تے میرے متھے لگدا پیا۔ تے مڑ چپ کر کے بہو۔ او میرا فعل اے جینوں لجاواں یا نہ لجاواں۔ ہن میرا کی کرنا اے؟ تینوں قربانی تے لیساں، کیونکہ تیرے وچوں 2.5، 3 من گوشت لکے لے آونا۔ او میں تے بچہ، او میں ایہہ گل کردا پیا، مینوں نال گڈی تے لاہور لجاؤں اے نہیں؟ نہیں لے جاونا۔ اوندی وجہ؟ اوندی وجہ ایہہ کہ کیری ڈبے چ جگہ پوری ہو گئی اے۔ ہن وچ ہوندی نا جگہ یا سیٹ کئی خالی ہوندی تے میں تینوں آکھنا میرے رلے آ جا۔ ہن میرا بھرا ایں کر کہ ہرو مرو توں لاہور جاونا ای اے نا، ایتھوں پھڑ بس دا ڈنڈا تے سدھا لاہور اپڑ جا۔ بس تے میں نہیں جاؤ، او تے 125 تے جاندا رہنا۔ تے مڑ جا، ایتھے بہہ تے کے کردا بیٹھا ایں؟ بار بار سانوں سنائی جانا۔ میں 125 تے وگ جانا۔ آ سناون دی تاں لوڑ ای کوئی نہیں، او توں پوا تیل تے مار کک تے پہنچ اوتھے۔ او لڑ نہ، جاندا رہنا۔ او بھوتنا، تہاڈے نال جاواں ہور چس آئے۔ میرے نال جاویں تاں ہور کی چس آئے؟ اُتھی نکل جا سرکاری سڈیا۔ سچ جی آ نہ ہووے تاں۔ بیگم جی، ہن ایں کر، میرے نا دو اک سوٹ وادھو چا لویں، کیونکہ تینوں پتہ اے، میرا اج کل روح نا بڑا کچا پکا ہوندا اے۔ راہ چ میں کرنیاں نیں الٹیاں، کپڑے میرا اک ادھا سوٹ ترک وی جاوے نا، میرے دل چ ایہہ ارمان نہ رہوے، میرے کول ہور کپڑے کوئی نہیں۔ ہاں، تیرا تاں واقعی روح کچا پکا ہوندا رہندا اے۔ بھئی تینوں شرم تے حیا ای نہیں آندا پیا۔ میں جو تینوں آکھاں آپاں کدانے نہیں چلدے، میرے پیکے وگ چلنے آں۔ توں سارا سٹینڈ اکٹھا کردا پیا تے ہن بیگم جی آپاں چلیے۔ چلو بھئی تہاڈے نال آ پائے۔ اوئے بیگم جی، توں کیوں چبلاں مارن تے تل گئی ایں؟ اوئے تیرے پیکیاں ایڈی چس کوئی نہیں، کیونکہ او پنڈ وچ بیٹھے۔ اوتھے دل ای نہیں کریندا ٹرن پھرن واسطے۔ آپاں لاہور جساں نا، تے تینوں ون سونیاں جیہڑیاں جگہ وکھائیاں، تیرا آپے دل لگ جاسی۔ اولے توں مڑ بھج کے مینوں ایہہ گل کرنی اے، بھوتنا چنگا کیتا جیہڑا مینوں لاہور لے کے آ گیا۔ پیکیاں تے جاون دا سواد ای کوئی نہ۔ چلو انہاں گلاں توں چھڈ، تے مینوں ایہہ دس بھئی چک والے کیہڑے کیہڑے تیار ہوئے کھلوتے نیں؟ سائے کتیک تیار ہوئی کھلی اے جاون واسطے۔ میں تیرے کول سواریاں دا پچھا، کتیک دا نہیں پچھا۔ ہلا، ہلا، میں تھوڑا جیہا ہور رستے تے ٹر گیا ہاں۔ ادوں جٹی تے جگا تیار ہوئے کھلوتے نیں، تے آہ پرلی سائیڈ ولوں تیار ہویا کھلا چوپی تے اوہدی سوانی چٹکی۔ باقی ہک دو بندے ہور وی ہن، انہاں وی پیسے دے دتے نیں، انہاں نوں وی آپاں نال لے جاونا۔ تے باقی راہ چ خفکی خفکی نہ کریں پئی انہاں نوں، او ہن تھوڑے جیہے منہ پاٹے، او کوئی گل کر وی لون نا، تے تھوڑا جیہا نا گزارا کریں۔ میں کیوں گزارا کراں؟ انہاں کو مینوں بھین دتی، میں انہاں دے نال گزارے کراں؟ مینوں انہاں دے نال طمع کوئی نہیں۔ لئی جانا تاں توں لئی جانا، انہاں دی ذمہ واری ہے تاں تیری ہے۔ او ہو ہو، میرا آکھن دا مطلب اے، گل نوں تھوڑا جیہا سمجھیا کر، اگوں غصے نہ ہوئی کر۔ بھئی او اپنے نال جاندے پئین نا، تے اپنی ہی ذمہ واری اے۔ او حالانکہ او جیہڑا شفیقی اے، او وی کار لے کے جا رہیا لاہور۔ او ادھے جاندے جاندے انہاں نوں پتہ لگیا نا کہ بھوتنا وی کیری ڈبہ لے کے جا رہیا لاہور۔ او انہاں رخ اپنے ول کر رہے تے مینوں نہ پیسے دے کے سیٹاں بک کرا لئیاں۔ توں مینوں ایہہ دس، چپی راتی شام تک ایتھے بیٹھے رہی، اساں تاں کدانے وی نہیں جاونا۔ کل عید آئی تے میں ادھر پچھیا نہیں ہے، میں کہیا چپی کدھر جاندے پئے نے اس واری؟ تے انہاں آکھیا اساں تاں کدانے نہیں جانے آں۔ مڑ اوہدی سوانی کول گئی ہوسی، اس ہاں کیتی ہونی، انہاں دی تاں کچی پکی گل ہوونی ہے۔ گل کچی نہیں، گل بالکل پکی اے۔ آ 2 گھنٹے پہلے میں گیا چوپی دے گھر، او آپ تاں کوئی نہ ودا، اگوں اوندی سوانی ودی آئی۔ اونوں یا میں گل کیتی نا، میں کہیا تساں لاہور جاونا، او تاں خوش ہو گئی اے۔ آہندے ساڈیاں دو سیٹاں بھرا رکھ لے، اسی وی لاہور جاونا مینارہ پاکستان ویکھن واسطے۔ میں کہیا کوئی گل نہیں۔ اس آکھیا کنا کرایہ؟ میں کہیا دو سواریاں دا بنسی جی 6000 روپیہ۔ اس مڑ 3000 روپیہ مینوں دے چھڈیا۔ اس آکھیا جیہڑا باقی دا 3000 اے، او جیلے اسی سیٹاں تے بہساں، اولے دے دیساں۔ ہے بھوتنا، ویسے سوچن والی گل اے، جے چک والیاں نوں پتہ لگ گیا بھئی 2000 روپیہ لاہور دا کرایہ ہے، تے اگلے بعد وچ اپنے نال لڑ پئے تے کیہ بنسی؟ اپنا کی بنسی؟ اپنا کچھ وی نہیں بندا۔ اوئے لوکی مینوں وی شیطان دی ٹوٹی سڈیندے، میں اس پاسے انہاں دا ذہن ہی نہیں جاون دیونا۔ بائی چانس انہاں گل کر وی لئی نا کرایے والے دی، تے میں انہاں نوں ایسا پٹو پاونا، دستی مطمئن کر لیساں۔ کیویں مطمئن کرسیں، ایہہ مینوں دس نا۔ او میرا فعل، اس گل نوں چھڈ، توں پانی the glass لیا دے، بول بول کے میرا نا گلا ہی سک گیا۔ گلا ہی سک گیا، گلاں ہی تھوڑیاں کرے تاں۔ جلدی کر، جلدی کر۔ میں اونے چیر نا پاوا چٹ لواں۔ اوئے، ایتھے ہن بہہ کے سر نہ کھرکی جا، میں تینوں آکھیا گھر لگیا جا، آپ والی 70 موٹر سائیکل کڈھ لے، آپاں چلیے چڑیا گھر۔ تے نالے اک ہور گل ای اے، اوتھے اج ون سونی دنیا کٹھی ہوئی ہونی اے، تے چلو بھونڈی شونڈی کر لیساں اسے بہانے۔ او وگ چلنا میں تیرے نال، میں شیر ویکھنا ای، جت والا شیر، تے 70 میں لے آؤنا، اوندا آون جاون دا پٹرول توں پواونا ای۔ آ پوا لیساں پٹرول اگا لے تاں، کنجوس جیہا۔ اے آ جا، توں بوہے تے باہر کھلو رہویں اوتھے، تے میں اندروں سکوٹر چا لیساں، اوتھے پراں نکل جاساں۔ چل آ ٹر۔ آ جا۔ تیرے منہ the size تے شیشے the size اکو جنا ہے۔ ہن کی ہویا؟ ہویا کچھ وی نہیں، مینوں ایہہ تے دس، جیہڑی پیالی دودھ دی پئی ہے، ہن پی کے تے پیالی اتے منجی دے تے رکھی، وچ ویکھ مکھیاں بیں بیں کردیاں واندیاں۔ اوئے ہوئے، او میں نا پی کے ایتھے رکھی تے نال میک اپ دا سامان پیا، میں منہ تے میک اپ کرنا شروع ہو گئی، بھل گئی میں۔ تینوں بھلن دی بڑی عادت ہے۔ نالے مینوں ہک تاں دس بھئی آ چونج رتی کردی پئی، آپاں کدی دعوت دوت تے جاؤں ہے؟ وے نہیں وے، آپاں دعوت تے جاندے پئے۔ میں کہیا ہر عید آپاں گھر ہی کرنے، اس واری کیوں نہ آپاں لاہور جائیے؟ آپاں لاہور جاندے پئے مینار پاکستان تے، کی خیال ہے میری جان؟ او میں تیرے توں جاواں قربان، ایس واری میرے کول پیسے کونی، اتلی واری جاواں دا کر دھیان۔ اے نہ کر میرا نقصان۔ او توں مینوں دس تیرا کی ہو گیا نقصان؟ 3000 لے گیا بھوتنا بے ایمان۔ بھوتنا تیرے کول کیوں پیسے لے گیا اے؟ ایتھے بہویں نا، میں تینوں دسنی آں۔ آ، ایتھے بہہ، ایتھے بہہ، چھڈ شیشے نوں۔ بھوتنے ہوری جاوے لاہور، انہاں کرایا کیری ڈبہ۔ کل شام نوں آیا میرے ولے، مینوں آہندا 6000 روپیہ دوو، دوویں جنے تہاڈی سیٹاں بک ہو جان گے، تہانوں اسی لے چلنے آں لاہور۔ میرے کول تے 3000 منگدا، میں کہیا 3000 لے جا، میرا سائیں آ جاندا، او 3000 تینوں دے جاسی تے آپاں لاہور چلے چلساں، تے 10,000 کول رکھیں، اوتھے جا کے آپاں شاپنگ وی کر لیساں۔ اے میرے پچھے دسے توں بغیر 3000 دا کیری ڈبہ بک چا کروایا، تین ہن میرے کول نہ ہووے تے اگلا وی تین ہن ہو جاسی۔ او بڑا چول بندہ ہے۔ چوپی ویکھ لے، میں تینوں کدی تنگ نہیں کیتا۔ توں تنگ مینوں واقعی کدی نہیں کیتا، لیکن ہن توں مینوں مجبور کیتی کھلی ہیں۔ ایندے چ ہن مجبوری والی گل تے ہے کونی۔ جے اگر تیرے کول پیسے نہیں نے، 3000 میں اک سیٹ تے دتا ہویا، میں کلی چلی جانی آں تے 3-4 ہزار مینوں خرچہ دے چا۔ 3-4 ہزار تینوں خرچہ چا دیواں، تے اوہ میں 5-4 ہزار ہور کر کے تیرے نال نہ وگ چلاں، تینوں میں کلی نوں بھلا گھل کے چول ہیگاں بھئی اوتھے تینوں بندے گلاں کردے وتن بھئی تیرا سائیں چوپی نال تیرے نہیں آیا۔ تے ایہی تے گل تینوں میں کردی پئی آں، اوتھے تیری عزت بنے، کیہڑی میری بنے؟ اگلے نوں پتہ لگے گا کلی دا سوانی اس کوئی نہیں گھلی، آپ نال آیا ہے۔ آپ نال آیا ہے، پچھے دسے توں بغیر بک کروا لئی، ہن مینوں مجبور چا کیتا ای، ہن مینوں 20 ہزار دی پھٹیک پوے ہی پوے۔ ویکھیں نا، جدوں دی اپنی شادی ہوئی، اج پہلی وار تینوں کہہ چھڈا تے نال ہی موڈ بنا لیندا، نہیں جانے بس، ٹھیک ہے؟ نہیں، نہیں، توں ناراض نہ ہو، میں کوئی حساب لانا پیسیاں دا، تے وگ چلنے آں دوویں۔ ہاں، ویکھ، ایویں دی گلاں کیتا کر نا، میں وی خوش ہوئی کراں۔ بس ٹھیک، مڑ توں تیاری کر، میرے کول سوٹ وی اکو ہی تے اکو ہی لیا، دوآ دن پائی وناں۔ کچھ نہیں ہوندا، خیر، اوتھے کونی لوکاں نے اپنے سوٹ ویکھنے۔ اے، آپ توں ویکھ کڈی سوہنی بنی ونی، او آکھسن، آ ویکھو دودھ وچ مکھی ڈگی وندی۔ اے گلاں نوں ہن توں پراں چھڈ، پیسے دا انتظام کر تے چلیے بھوتنے ہوراں دے نال۔ آ چل توں فکر نہ کر، میں جانا پیسے دا پتہ کرنا فتو نک پاٹے کولوں۔ جا، جا، میں وی آپدی میکسی رکھ لواں۔ رکھ لا میکسی، جا۔ جا میکسی رکھ لا۔ کریم تھوڑی لا لواں، مڑ انہاں دے نال جانا، تھوڑا میں وی چٹا چٹا لگساں۔ جانا تے مڑ سوٹ تاں اپنے کول اکو ہی ہے۔ نظریا، ویسے نا بھائی فرید دے پتر دا مینوں بہوں دکھ آیا۔ اس غریب دی ہکو لینگڑ ہائی تے او وی اللہ نے لے لئی۔ میری سن گل، اولاد اللہ کسے کول نہ کھووے۔ ہنے نا شریک اوتھے میں سنیا گلاں کردے پئے آ۔ 4 کلے جیہڑی اوندی بھوئیں دی ہے نا، بندے ہنے نا اوندے تے ہیوی ہوندے پئے۔ وے نظریا، گل تے ہے تیری ٹھیک۔ کوئی اتوں دا بندہ تاں ایہہ سوچ رکھ نہیں سکدا، لیکن جیہڑے اوندے بھین بھرا ہن، اوہیو ایہہ گندی سوچ رکھ سکدے نیں بھئی ہن پتر تاں اس غریب دا مر گیا تے ایہہ سارا بھوئیں بنڈا ساڈے کم آسی۔ ہاں جی، لوکاں دے کم آونے، لیکن گل پتہ ہی کی ہے؟ فرید آہندا بیٹھا بھئی ایہہ لوکی جیہڑے ٹل لائی کھڑے نیں نا، ایڈی سوکھی بھوئیں میں دیون والا بندہ نہیں ہاں۔ وے نظریا، ایہہ تاں ایویں گلاں بنیاں ہوئیاں نا، جدوں انسان دی تقدیر ہر جاوے نا تے اوہدا پتہ نہیں لگدا بھئی کیہڑی شے رہ گئی تے کیہڑی شے لے گئے اگلے۔ چلو، اللہ خیر کرسی، ہن نکلیے آپاں، چل تے کوئی گھر دا وی سر کریے، بھوتنے ہوراں دا کوئی پچھیے پچھاویے، انہاں وی تاں لاہور دی تیاری ملی ہوئی ہے نا۔ اوئے میں مر گئی۔ ہائے وے نظرا، بھئی میں تاں او خبر سنی موت دی تے میرے ذہن توں وی لہہ گیا بھئی خرچہ پانی کوئی انہاں بھوتنے نوں دے کے آیا کہ کوئی نہیں۔ سرکار، تسی ایتھے سوئی نہ پھساؤ، مینوں ڈاڈھا پتہ، جے میں بھوتنے نوں پیسے نہ دے تے آواں نا، تے توں تاں میرے گل دا ہار بن جاویں آ۔ اوئے ہوئے، توں تاں ایویں ناراض ہوندا پیا ایں، او بال ہیگا شرمیلا، تے اوہنے پیسے تیرے کولوں کوئی نہیں منگنے آئے نے، تے جدوں میں گھر آونا آ نا، اوہنے آکھنا، "اماں ویکھ لا، ابا پیسے نہیں دے گیا۔" میں تینوں تاں آکھیا تے توں کاوڑ کر لئی اے۔ او میں کاوڑ نہیں کیتی، میں اوہنوں آندی واری 15,000 روپیہ دے کے آیا، مینوں پتہ بھئی ناراض ہو جاسی میری سرکار۔ میں تیرے نال ناراض نہیں ہوندی پئی آں، جے توں اوہنوں پیسے نہ نا دے کے آندا تے فیر میں تیرے نال لڑائی پاونی ہائی۔ شکر ہے میں اوہنوں پیسے دے چھوڑے نے تے اپنی راند نہیں بندی، آ چلیے۔ میری گل سن، اوہنوں کنے پیسے دے کے آیا؟ صرف 15,000 نا، تے 15,000 نال او بھلا لاہور اوہدے کول گھمیا جاندا پیا؟ او نال سندری وی جاندی پئی ہے، او بالاں نے کوئی شے انہاں نوں پسند آ جاندی ہے، او لے لیندے، تے 15,000 دے کے بڑا وڈا احسان کیتی کھلوتا ہے۔ اوئے احسان دی کچھ لگدی ہے، گھری چلنے آں، کھلوتے ہوئے نا تے 15 ہور چا دیویں، ایہدے چ روڑے والی گل کوئی نہیں، اگر ٹر۔ چل آ۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ چاچا، تیرے گھر میں بڑی آس امید لا کے آیا۔ کیویں ہے پتر؟ میں جی ٹر کے آیا۔ او یار، میرا آکھن دا مطلب ہے، میرے مانے کی کم آیا ہے؟ ہاں، میں تیرے لئی کی کم آیا، میں تینوں ہنے دس دینا۔ ہاں میرا پتر، شرما نہ، دس کی کم آیا ہے؟ کم ایہہ ہے چاچا، مینوں 20 کو ہزار روپیے دی لوڑ ہے۔ مینوں بس نہ نہ کریں، میں بڑے مان تے دعوے نال آیا ہاں۔ تے جیب وچ ہتھ مار، ڈھلا بہت ہے، دیویں 20,000 روپیہ۔ دیویں، دیویں، دیویں۔ اے آ لے میرا پتر۔ مینوں پتہ ہے چاچا، مینوں توں خالی نہیں موڑنا ہے۔ 20 پورا ہے؟ ہاں جی، 20 پورا ہے۔ بس ہن نا، ایویں کوئی 6 مہینے تک میں تینوں واپس موڑ دیساں۔ موڑ دیویں میرا پتر۔ ہاں، کوئی ٹینشن نہیں لینی۔ کوئی 6 مہینے تے کوئی 2 مہینے اُتے وی ہو جاویں تے گھبراویں نہ۔ کوئی گل۔ ہاں، چنگا، ہک سوٹا لا لواں؟ لا لے، لا لے۔ آئی لا۔ نہیں، نہیں، نہیں ابا جی، مینوں ہور پیسے نہیں چاہیدے۔ جیہڑا دھمی نال توں مینوں 15,000 دتا ہے نا، او وی تینوں میں ہٹا نہیں چھڈیا۔ باقی مینوں پیسیاں the tension کوئی نہیں، پیسے میرے کول رج ہو گئے۔ میرے کول تے رج ہو گئے۔ آ تیری ماں نے تے سر تے بانہہ رکھی ہوئی سی۔ اس تاں سر تے بانہہ رکھنی رکھنی ہے۔ اس دے دل وچ 24 گھنٹے ایہہ گل وڑی رہندی کہ میرا اکو اکو پتر ہے، پیسے اٹھے نہ رہ جاوے۔ آ جیہڑیاں میں لاہور سواریاں لئی جانا نا ابو جی، انہاں دے وچوں فی سواری دے وچوں میں 2000، 2500 بچا رہیا ہاں۔ 2000، 2500 بچا رہیا؟ ہاں، ہاں، اوئے مٹھ رکھ گل دی، کوئی اتوں بندہ آ گیا سن لیسی تے سارا جیہڑا میرا کھاڈا لہسن ہو جانا۔ تیرا تاں لہسن ہوسی جو ہوسی، توں مینوں لگدا میرا لہسن کراؤں ہے۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں۔ آ ویکھ، جگا ہی آ گیا، جٹی آ گئے۔ اے کی بھائی، او سیٹاں توں دو کروائیاں تے نال آ فارم چوچا ہی لے کے آ گیا۔ ایہدی ٹینشن نہ لے، میں کیری ڈبہ چلاونا، ایہنے اگے باہنا تے جیہڑی وچلے سانی سیٹ ہوندی نکڑو جئی، ہاں، ہاں۔ اوندے تے بیٹھا جاسی۔ تے توں ہن کیویں ایتھے منہ لمکا کے کھلوتا ہویا ہے؟ اوئے آپاں جانا وی ہے تے واپس وی راتی بھاویں 12 توں 1 وج گیا، واپس گھر وی آونا ہے۔ او یار، مینوں وی پتہ ہے، آپاں اوتھے جاونا ہے، رہنا نہیں، راتوں رات ہی واپس آ ٹیم ساں۔ پر مینوں پریشانی اس گل دی بنی کھڑی ہے، جیہڑا میں کیری ڈبہ بک کرایا ہی نا، او سارا ترک ہویا ہی۔ وچ بہن واسطے دل ہی نہ کریندا پیا۔ میں آ دوئے نوں گھلایا آبی نوں اڈے تے، میں کہا لگا جا، اوتھوں اینوں سوہنا کر کے دھوا کے آ، مڑ ایہدے وچ بہہ کے اسی لاہور جساں۔ اوئے اوندے بہہ تے لاہور جاساں، اونوں فون کر تے سدا۔ اوئے اللہ دے بندیا، اوتھے گھمنا پھرنا، پوری دیہاڑی توں ایتھے ہی ضائع کیتی جاندا ایں۔ نہیں، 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 ہک منٹ، میں اونوں فون کر لئیے۔ جلدی کر اگاں۔ کملا بندہ نہیں تاں بھئی دعاواں دی لوڑ کیہڑی آہی؟ سارے راہ تے نچنا ٹپنا تے نکل تے سیلفیاں بنانیاں ہی آ۔ ہک منٹ، ہک منٹ، کاہلا نہ پا۔ بیل جاندی پئی۔ جاندی پئی اے، اونوں چا چو وی لوے۔ چا لیندے، چا لیندے۔ ہیلو۔ ہاں، کتھے آ گیا ابھی یار؟ تے مٹھا کیوں بولنا ایں؟ اچا بول۔ ہائے، ایکسیڈنٹ ہو گیا؟ او کیویں؟ اچھا، تے کیری ڈبے دا بچ بچا ہو گیا اے؟ ہیں؟ فرنٹ سارا کبا ہو گیا اے؟ تے توں تے بچ گیا نا؟ ہک لت تیری لگی گئی اے۔ اوئے ہوئے ہوئے۔ تے ایکسیڈنٹ ہویا کتھے؟ آ موڑ اچ۔ چلو توں گھبرا نہ، میں آمدا پیا ہنے۔ میں آیا، آیا۔ او جگیا، بڑا مسئلہ بن گیا ای۔ میں ساریاں تیریاں سنی کھلوتا، جیہڑیاں توں گلاں پیا کرنا ایں۔ مینوں تاں لگدا توں 20-20 ہزار ساڈے کول ہور لئوں ایں۔ اینوں ایہہ کہوو جی، جیہڑے اسی پہلے پیسے دتے نا، اوہ سانوں دے دیوے، اسی نہیں گھمدے پھردے۔ ہاں۔ بچ کے ای تاں توں کر لیا نا، جیہڑے تساں مینوں پیسے دتے نا لاہور جاون واسطے، اوہ ہن میں تہانوں واپس کوئی نہیں دیونے۔ اوئے، اوہ کیوں نہیں دینے نی؟ اوہ اس گلوں نہیں دیونا، جیہڑا میرا کیری ڈبے دا نقصان ہویا نا، اوہ تہاڈے پیسے نال میں پورا کریساں تے اونوں بنوائیساں۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔